ایداں ای کھیڈن لگے، کدوں دی کدی اوہدی لت۔ فوٹواں دو کو بناؤ اج میریاں نا۔ اچھا جی۔ ماشاءاللہ۔ ایہہ نہا کے نہیں آیا۔ ایہہ نہا کے نہیں آیا۔ کلے اوہ اپنے سامنے وال واہندے سی گلے۔ ایہہ آندی اے میرے کول تے اوہ کھیڈدا ایہدے نال۔ اوہنے ایہنوں مدھول مدھول کے وچاری دا نا حال کوئی نہیں چھڈیا۔ جدوں تک میں ولاگ بنان لگا، اودوں جا کے بھج گیا پرے۔ ہن ایہنوں قاسم اپنے آواز مار ذرا۔ چل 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 میڈم، پرے چل۔ آ گیا، روکی وی آ گیا۔ دیکھیو، دیکھیو ایہنوں ڈھوندا ہن کداں۔ اوہ کتوری نے دوڑاں بڑیاں لوائیاں، کھیڈدا بڑا شوق نال۔ تاں میں کہندا سی ایہنوں میں رکھ لواں۔ تے کل بھائی جی رضوان بھائی دا آیا فون اج مینوں راتیں، ٹھیک اے جی، اوہ میں تہانوں گل بات دسدا ساری، تہانوں تھوڑا کھیڈ لین دیو ذرا۔ ہاں جی، السلام علیکم دوستو، کی حال اے؟ ٹھیک ٹھاک او؟ دھپ بڑی کڑاکے دی لگی اے۔ دیکھو جانور چھڈے، ذرا کھیڈ کھوڈ لین۔ رضوان بھائی جناب ڈنگے توں سپین ہوندے نیں، کہیا ارسلان صاحب تسیں کتوری رکھ لوو، ٹھیک اے، ایہنوں پالو، ایہنوں جوان کرو، ٹھیک اے، تکڑی کرو، تے جدوں کتے ڈنگے گئے تے جناب عالی چھڈ آیو، تسیں شوق کرو ایہدا، اچھی چیز دا نہ کسے نوں باہر دیو۔ میں کہیا جی ٹھیک ہو گیا جی۔ تے ایہہ ہن اپنے کول ای رہے گی میڈم، تے ایہدا ناں وی میں کہندا میڈم ای رکھ دئیے، میرے مونہوں میڈم ای نکل گیا۔ تے میڈم اپنے کول ای اے جی۔ تے میڈم تے روکی ذرا اوہدا شغل میلہ لان گے چار دن۔ تے اج میڈم دی ڈی ورمنگ وی کردے آں۔ اوداں دیکھو صحت شحت ولایتیاں دے حساب نال ٹھیک ہیگی اے، بہرحال ایہہ کہ ڈی ورمنگ ہو جائے گی، پیٹ صاف ہوئے گا، مزید ایہدی گروتھ شروتھ اچھی ہو جائے گی۔ تے دل میرا اک ہے کہ ہور فیمیل لئیے، روکی دی جیہڑی وائف ہووے، ایہدے نال رہوے۔ کنی قاسم خوش ہو کے اللہ کھیڈ رہی سی اوہ نال۔ اوہنوں مدھولی یار، اک عمر دے ہون نا، ایہدا جوڑا ہونا۔ ایہدا جوڑا ہونا چاہیدا آ۔ تے اوہ تھک گئی اے، ہاں، آہ ہن چھوٹی اے، ساری گل فرق ہیگا، اوہ اینی کو ہیگی اے، 2 کو مہینے دی ہوئی اے اجے، تے اوہ ماشاءاللہ تکڑا، تے اوہ ایہنوں مدھولی پھردا ہیگا۔ تے میں کہیا کوئی ایہدی وائف لینے آں، جیہڑی ایہدے نال، یا کوئی میل لینے آں تے یا کوئی فیمیل جیہڑا ایہدا ہم عمر ہووے، جیہدے نال ایہہ کھیڈے کودے، ایہناں دی آپس وچ ایکسرسائز ہووے۔ آہ ویکھو، ایہہ ہوندیاں نسلاں، ایدھر ویکھو، ایہہ لے۔ چک پا کے تے چھنڈن دی کوشش وی کر رہیا اوہدے۔ اوہ کہندا میں تینوں بہانا چک۔ کہندا میں تینوں بہانا چک، تیرا گھرانا لا دے، آ دے۔ ایداں ای کھیڈن لگے، کدوں دی کدی اوہدی لت پھڑ لیندا، ایہہ چک پورا پاندا روکی وی۔ تے میں کہندا دو ہو جان گے نا، فیر ایہناں دی مفت the practice ہویا کرنی۔ ایہناں نے اک دوجے نال لڑ لڑ کے، کر کر کے داء جیہڑے سارے ایہناں نے نا، ایداں ای سکھنے ہوندے ایہناں نے، اک دوجے نوں ڈھاہ لینا، کدے اوہنوں ڈھاہ لینا، کدے لمے پے جانا۔ روکی نے پاگل کر دتا وچاری نوں۔ بھجا بھجا بھجا، میں وی کہیا لگے رہوو۔ ایہدی وی مفت the exercise ہو رہی تے اوہدی وی۔ اوہنوں کدی مونہہ چ پا لیندا، کدی چک کے تے لے آندا، اوہ نس کے وچاری میرا اندر کمرے چل گئی۔ روکی، روکی، آ جا، آ جا، آ جا، آ جا۔ روکی، روکی، اوہ سنگل پیا روکی دا۔ میں کہیا جھٹ نس بھج لوے نا، فیر ایہنوں تھوڑی دیر مشین تے وی کھلارنا ذرا ایہناں، دوسرا دن نا، تاکہ تھوڑی بہتر ہو جائے۔ دیکھیا میں اودھر تے چل گئی کتوری کتے۔ دیکھیں، دیکھیں، دیکھیں۔ پھڑ لئیں، پھڑ لئیں۔ ہاں۔ روکی ادھر آ اوئے، آ جا موبائل لے لا، آ جا، آ جا، آ جا، آ جا۔ روکی آ جا۔ آ جا موبائل لے لا، آ جا۔ آ جا، مونہہ دے گندا کری پھردا۔ روکی آ جا، آ جا، آ جا، شاباش۔ اوہ آ گئی، فیر آ گئی، اوہ فیر آ گئی، دیکھ۔ ایہہ پھڑ لا، پھڑ لا روکی، پھڑ لا ایہنوں فیر، پھڑ لا۔ شابا روکی، شابا۔ اوہ وی بڑی تیز آ، اوہ وی بھج بھج کے پیندی اے ایہنوں بھائی مارن۔ آہ دیکھ، ایہناں نوں ڈھاہ لینا اوہنے، اوہنے اگوں وی پینا ایہنوں فیر۔ اوہ وچاری جان چھڈاندی اندر آ جاندی اے، اوہ مگر نس آندا اوہدے فیر۔ ایہہ آ میرے کول آ گئی، ویکھو، آواز سن کے نا، میں تاں چڑھ کے کھرلی تے بیٹھا، جے میں تھلے ہوناں تے میرے پیراں چ آ جاندی اے تے فیر ایہہ کھیڈدے نہیں ہیگے۔ ہاں، ہن دس۔ ایہہ ویڈیو بنانی۔ کاہدے نال ویڈیو بنانی؟ لے۔ بول، کاہدے نال ویڈیو بنانی اے؟ ویڈیو نہیں بنانی ہوندا۔ ویڈیو بنانی اے، دس۔ نہیں۔ کنے پیسے لے کے آیا؟ آ دیکھ یار، کنے پیسے لے کے آیا منڈا۔ یار، ہن بند آ وا۔ ہن سویرے آئیں۔ تے پیسے لے آیا کہ فری کھاتے سی؟ یار، اوہدی کم تاں چھٹی اے۔ کنے لیایا پیسے، دس۔ نہیں، ایداں نہیں بنانی، سانوں دس نا، اج تاں بنانی اے۔ ساڈی بندی پئی نا۔ آہ، تیرا تے مونہہ پرے نوں ای اے نا۔ پیسے دکھا دے، پیسے وکھا دے۔ کنے پیسے لیایا؟ پیسے بھائی 50 روپے لیا۔ 50 جھوٹے لبھدے گھوڑے، دس۔ 50 دی کاٹھی وی پائیے، کھڑکڑاں وی ماریے۔ اوئے، ایہدے تے آ تے دنے آ جھوٹے، گل سن۔ نہیں، ایہہ اوہناں نائی کول کم کردا ساما کول۔ اوہ منگل آ نا اج، تے اوہناں دی چھٹی ہونی اے۔ اوہدے کول 50 روپے دتے ہونے اوہنے، اوہ لے گیا گھوڑے دی فوٹواں بنان۔ لو جی، اسیں تاں ہن کھا کے ہٹے آں آلو والے نان چٹنی دے نال۔ قاسم دکھائیں ذرا، جنیاں چ مرچاں سی نا، زبان ساڈی سڑ گئی اے۔ ایہنوں پا ہاں ذرا، کس طرح شاید رکھیں ذرا۔ اوہ ڈھکن تے رکھ دے پلاسٹک دا۔ چٹنی پا دے تے اوہدے وچ پا دے کتے تسلے جیہے۔ ایہہ پتہ لگ جانا جے اک واری کھا کے چیک کر رہی اے۔ اوئے ہوئے ہوئے، ایہدا ای حوصلہ جے وی کھا گئی تے ساڈے تے متھے پسینے نال بھر گئے۔ آہ تے ایہدی حالت وی ویکھیو نا۔ نہیں۔ جے ایہہ گل آ تے کہندی ہولی ہولی کھاواں گے فیر۔ ہے نا؟ کھا جانی اوہ مرچاں۔ کھا تے جائے گی، مگر امید بڑی ہے کہ تنگ ہو کے کھائے گی ایہہ۔ آہ وی پا دیو دہی جیہڑی کتے شاید۔ لو جی، لگ گئی پئی جے۔ آ گیا، آ گیا داڑھ تھلیاں تے۔ مرچاں لگدیاں پئیاں، مگر مٹھی مٹھی لگی اے کھان۔ ماڑا موٹا تسیں وی ہتھ لوا لیا کرو، ہسی جا رہے، مسکرائی جا رہے۔ لسی لین آئے آ۔ تسیں وی اک سلیبرٹی بن اچھا، قاسم وی کہندا کوئی گل جاوے نا، مولوی آ گیا، ایہنوں جنیاں میں گلاں کر سکدا، کر لے۔ یار، ایدھر دیکھ یار، اوہ گھوڑا کہن ڈیا، کہندا ایہنوں وی ٹھا، ایہنوں کی؟ گھوڑے کول اگے میں بیٹھا آیا۔ گھوڑے نوں پچھ لے بئی میں اودوں دا ایتھے بیٹھا۔ ہاں، نہیں بیٹھے، صحیح گل آ۔ اج کر لیندے ایہنوں تیار آپاں، ٹینشن نہ۔ اوہ ہن ایہی کہندا پیا نا، جان لگدی بھائی، کپڑا مارن لگے وی نا ذرا ایں لش پش ہو جاندا اے۔ قاسم، اگے تیرے دند مارن لگا سی، دھیان نال پچھے نوں۔ ہن وی مستی کردا۔ آہو، اوہ تے اوہنوں پتا، سرور آندا گھوڑے نوں بھائی ایہدے نال۔ لو جی، اذاناں وی ہون لگیاں جے، اون توں پہلے پہلے تے ویکھو ماشاءاللہ۔ اچھا ویکھ لے نا، کنا فرق ہوندا کڑیالے نال، لک ہور، اج گھوڑا ہور ہور لگ رہیا۔ لو جی ماشاءاللہ، چیک کرو جی رسی والا۔ ادھر، ادھر لیا، ادھر لیا۔ آہ لے، گیا ای کھرلی تے اپنی فیر۔ اج اوہ ودری والا پایا وا۔ ایہہ کنیاں کمفرٹیبل ہونیاں اج پھڑیاں نا۔ ہاں، بڑے۔ لگدا اک اج سکون نال آ گئیاں۔ دیکھو، ایہہ جیہڑا اسیں اودوں لیائے بنوا کے رسیاں دا باغ سردوال، ٹھیک اے جی۔ آہ کڑیالا وڈا پایا ایہنوں ہن۔ ایہہ لاکٹ بنوا کے لیائے جی، ایہہ وی آ جا کے مہر صاحب نے اپنے ہتھاں نال ایہدے گل چ پایا جی۔ بہتی ٹائٹ تاں نہیں گل چ؟ نہیں، نہیں۔ ہیں؟ ایہہ لاکٹ جناب ایہدے گل چ پایا۔ ہن تھوڑا جیہا پھرانے آں، اذاناں آ جاندیاں تے فیر تہانوں اگے ولاگ وکھانے۔ ولاگ نوں اینڈ تک دیکھو، لائک، شیئر، سبسکرائب لازمی کر دیو۔ ہاں جی ارسلان بھائی، مہر کیا مار چلا گیا، میں وی پچھے ہی چلا جاواں۔ یار نا، فوٹواں دو کو بناؤ اج میریاں نا۔ اچھا جی۔ گھوڑے تے۔ میں تہاڈیاں اینیاں فوٹواں ویڈیو بنانا، میریاں نہیں بناندے۔ دوبارہ گھوڑی چڑھنا۔ ایتکی نائی نے میرا نا وال پٹھے کٹ دتے۔ اوہ میں نا ادھروں لگا رہیا چیر کڈھن تے میں اپنے آلے لگا، میں یار لگدا اوہ ویسے واہندا ہونا، اوہ پتا لگا نا ادھروں سائیڈ کٹ تی، ادھروں سائیڈ کٹاؤنی سی۔ بھائی خط وی کراؤنے تے وال وی دوبارہ۔ ساڈے وی نا ایتکی زیادتی ہو گئی نائی۔ زیادتی ایہنے کر چھڈی۔ مہر صاحب، میری واری۔ او بھائی، 15 منٹ ہو گئے تیار ہون ڈیا۔ اسیں ادھر داڑھی دوڑھی سیٹ کر رہے۔ میں کہیا بھجیا جا رہیا، میں گھوڑے چڑھ جائے۔ بسم اللہ۔ کہندا سواری کرو نر پر، نہیں تاں بیٹھو گھر پر۔ کہندا سواری کرو نر پر، ورنہ بیٹھو گھر پر۔ تسیں گھرے ہی بہو دو کو دن فی الحال۔ ہاں یار، تہاڈے کول۔ آہ بڑا فرق پیندا جدوں تسیں اک دو چھٹی کر لو نا، تے تہاڈا کم تے جان دل نہیں۔ او تیری ماں نوں۔ پیراں پیر۔ بچ گیا، شکر آ۔ تہاڈا پچھے وی پیر رکھیا سی۔ میں اگوں کڑیال پھڑ لینا۔ نہیں، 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 نہیں۔ بہنا آپ ہی اے۔ سامنے پتا کی کر رہے ہو تسیں؟ میری گل سنو۔ اک سائیڈ تسیں، ہاں، ایہنوں کاٹھی دے نال ہتھ پا لو۔ کاٹھی دے نال ہتھ پاؤ، فیر اوہ بہن دے گا۔ اوہنوں کاہلی بڑی پئی، پتا نہیں۔ اج اوہ خوش ای بڑا، نواں پایا نا سردوال۔ ماشاءاللہ۔ ہاں، صحیح اے مہر۔ ہاں، ایہہ ریلیکس۔ کیوں؟ چھانٹا وی چنگا ای ایہدے نال آ کے۔ ایہدے نال چھانٹا وی اے، ٹر وی پیندا وا۔ ہیں، ہیں، ہیں۔ جان دو، جان دو، چال چال چ جاندا۔ اوہنوں چھانٹے دا ڈر۔ ماشاءاللہ۔ چال دا نہیں ہیگا۔ چال چیک، ہن چال ویکھیں گھوڑے۔ سلطان راہی بن گئے۔ یار، آہ ٹھیک آ میں کہنا۔ ہاں جی، آہ ٹھیک آ۔ گرپ کرنا بڑا آسان۔ سوہنا وی لگدا۔ ہاں۔ اوہ جیہڑا چمڑا وا نا، جدوں گھوڑا کھچ کے سر تھلے کردا نا، اوہ ہاں، ہتھ چ پھر جاندا۔ اوہدے واسطے دستانے۔ اک ہتھ نال نا اوہنوں ڈرائیو کرنا بڑا آسان ہیگا۔ لو جی ویرو، جنہاں جنہاں نے گھوڑے رکھے، میں تے کہنا رسی دا بنوا لو۔ اسیں تاں سکھی ہو گئے آں۔ آہو، اسیں کیہڑا میلے بھجانے آ۔ ہاں، ہاں۔ اوہدی اک اپنی چس، ایہدی اپنی چس آ۔ ویکھیں۔ ایہنوں لے آؤ، اگے لے آؤ۔ ہے نا، اکو ہتھ نال ویکھ۔ ہاں جی۔ انگلی نال ای۔ اوہ ہتھ چ گرپ نہیں آندی۔ ماشاءاللہ۔ کی ہویا؟ گھوڑا وی ہووے فیر نکرا، کیا ہی بات۔ قاسم وی آ گیا جی۔ او قاسم صاحب، تیار کر ہی لیا فیر اسیں۔ قاسم، ایہدا بڑا مزہ یار۔ ایداں ہتھ چ رسی آ جاندی نا پوری، تے آہ ہیگا چھانٹا پچھے۔ انج انج جس طرح مرضی اک ہتھ نال چلاؤ تے بڑا مزہ آندا۔ جھوٹا لے کے تے گزارا ہو جائے۔ بھرا کی کہہ رہی ہے؟ ایہہ کہندا چھانٹا مارنا ایہنوں۔ نہیں، نہیں، چھانٹا۔ کہندا نہیں، نہیں۔ یار، کہہ جانے پیر وی لایا وے۔ ہاں۔ اگے تصویراں کھچیاں نیں نا۔ واقعی بڑا۔ جتھے کھڑا کر دے، اوتھے کھلو جاندا۔ تصویراں کھچیاں، اوتھے کھلوتا کھچی۔ مولوی نوں ولاگ بناؤن دا شوق نہ پا دئیں، بعد چ گھر لڑے، مینوں وی آئی فون لے کے دے۔ ایہہ مولوی دا ہی ہے۔ ہاں، بہتیاں گلاں نہ کر، جتی پا کے نکل جا۔ یہ بات آپ نے کٹ نہیں کرنی۔ ہاں، ایہہ گل نہیں ہن کٹ ہونی۔ ریکارڈ ہو گئی۔ ارسلان بھائی، ارسلان بھائی، ایہنوں تھوڑا ڈھلا کرو، ٹرے گا ماشاءاللہ۔ ارسلان بھائی، انجم سریا نے لیایا وا یار تانگا، ٹھیک آ، تے آپاں وی نا ہن کوئی ٹوریے تانگا لبھیے، تے گھوڑے نوں نا ہن 2 ہفتے صبر کر لا، اتنا زخم خشک ہو جا، آپاں لے آواں۔ آؤ سارے بھائی یار دعا کرو ساڈے گھوڑے واسطے کہ یار ایہدا جیہڑا زخم اے نا تھوڑا جیہا اوہ کلیئر ہوئے، کیونکہ جدوں اسیں ایہنوں بھجاندے آں نا تے اوہ زخم کچا ہو جاندا، سارا خونو خون ہو جاندیاں نیں لتاں۔ 2 ہفتے دا زخم کیہڑا، آپاں انشاءاللہ مہینہ کڈھ کے تے فیر آپاں وی ٹانگا لے آنا اے۔ ہاں جی، دعاواں کرو ساڈے گھوڑے واسطے، انشاءاللہ ایہنوں نا ٹانگے شہر ول لے کے جایا کراں گے۔ پورے پروٹوکول نال لے کے جایا کراں گے۔ ٹانگا وی انشاءاللہ اسیں لے لینا چھیتی۔ بس گھوڑا اپنی نا سرت چ آئے دوبارہ۔ بندے میں لائیو تے بیٹھے کہندے، "ارسلان بھائی جرمن شیفرڈ رکھو۔" میں کہیا، "5 لکھ سبسکرائبر کر دیو، آپاں لانگ کوٹ دے جوڑے رکھاں گے اسیں لا کے۔" اچھا جی۔ ہاں بھائی، دڑکی لواؤ نا، میں راضی پر۔ توں دڑکی نہ ای لوا، تیری مہربانی۔ سبحان اللہ۔ ہاں، تیری خیر ہووے۔ چھڈو، چھڈو، جان دیو، جان دیو، بس جان دیو، ڈھلا رکھو۔ لو جی، مہر صاحب ہن چڑھن لگے۔ سلام بھائی، بس۔ اج واہوا دناں بعد چڑھے نا تھوڑا جیہا۔ بھا جی، تازہ تازہ، تازہ تازہ نان کھادے، میں تاں ٹکا گیا۔ آہ ویکھو تاں۔ مہر، ایہنوں دڑکی جیہا نہ لجائیں۔ پتا کی گل آ، من نہ من بھار دا وی گھوڑے نوں فرق پیندا ہونا یار، ہیں؟ مگر اینا وی نئیں یار، گھوڑیاں نوں کی کرنا، اوہ بڑا بھجدا پیا۔ میں وی نالے ٹردا نئیں ہیگا۔ وزن دا فرق پیندا نا، میں گھٹاؤنا ہن اپنا وزن تے فیر جھوٹے لے کے۔ ہن فیر جم دا کی کرنا؟ جم جایا کراں گے ہن۔ سلام بھائی، پکا بندہ داں گے تہانوں ٹرینر۔ ایہہ نئیں گھٹنا۔ او یار، چیلنج نہ کر ساڈے نال۔ چیلنج نہ۔ چیلنج، چیلنج، 10 واری چیلنج، ایہہ نئیں۔ چیلنج نئیں چنگا لگدا۔ ایدھر دیکھ کے نئیں گھٹنا۔ ہاں۔ نئیں، نئیں، تسیں، میں تیرا آپاں گھٹاؤنا۔ قسم، ایہہ اپنا ارسلان بھائی، پریشان نہ ہوو۔ او ماشاءاللہ، او مار دی ویڈیو بنا لو۔ ہن دیکھ۔ میں بیٹھا ہور دڑکی بھجنی۔ زیادہ پانی تاں نئیں بھجدا ایہہ۔ ایہہ پنیاں دے پہاڑ نیں۔ اچھا۔ ہاں جی۔ نئیں، نئیں، اٹھن دی گل نئیں ہیگی، بھجدا کوئی نئیں میرے واری یار۔ پانی تے آندا ہونا کہ میں وی بیٹھاں۔ نئیں، نئیں۔ کیوں نئیں؟ میں جدوں مرضی بہہ سکدا، تسیں چنگی طرح تھکا کے کھلار دو گے نا، میں بہوں گا تاں وی ٹرے گا۔ میں بغیر کلیاڑے توں وی بہہ جانا، بغیر کاٹھی توں وی بہہ جانا، تاں وی ٹرے گا۔ اگے دی ویڈیو بنائی، بغیر کلیاڑے توں بہہ گیا، ایداں ای تلیارے پر رسے بنے ہوئے بھائی۔ لو جی، گھوڑا لگے جھوٹن تے میں جدوں بیٹھا نا تے گھوڑے نے تے کرتی، دھیان نال، دھیان نال چک کے نا کھالے سٹ دے، کھالے چ، کھالے چ، کھالے چ، کھالے چ۔ میں کہیا ساڈے وی پیراں نوں لگنی تے ساریاں دے گند پینا تے بہتر آ کہ صفائی کر لئیے تے کوئی انج حرج نئیں ہیگا۔ چودھری صاحب، ایہنوں وی کھچو ذرا، سائیڈ تے کر دیو ذرا ایہنوں۔ لے، زبردست ہو گیا۔ مہر، اج گھوڑے چ تینوں کوئی مزاج چ تبدیلی نئیں لگ رہی تے؟ جداں بندہ نئیں نویں کپڑے پاندا تے خوش ہوندا وا، اوہ اس چیز نوں ویکھدا کہ یار میں اج ہن جداں میں ہن ٹی شرٹ پائی، میں ہن پینٹ کوٹ پا کے تے جانا وے، بندے نوں اپنا آپ خوبصورت لگن لگ پیندا۔ اج گھوڑے نوں اللہ جانے، ماشاءاللہ، اللہ نظر توں بچاوے، اوہنوں اج اوہ پایا ہے۔ جوڑے اج نہا کے آ کے تاں خوش اے۔ ہیں؟ توں خرچے والے پاسے آ نا، 2 منٹ تینوں جھوٹے تے لے لیندے۔ گھوڑے تے جاواں، میں کہیا چوکر لے کے آئیے۔ چوکر لے کے آئیے۔ گھوڑے اتے رکھ کے لے آئیں گا بوری؟ ہیں؟ کداں رکھ کے لے آئیں گا؟ آ پچھے کھڑی اے۔ نئیں، نئیں، اگے رکھ لینی۔ آہو، 90 95 کلو وزن میرا، 70 کلو تیرا۔ ویکھیں پچھے فون نہ آندا یار، موٹر سائیکل لے کے۔ سوچیں وی نہ۔ چل ٹور تے سہی، ہن کھلو گیا واں۔ ایمن نوں بٹھاؤ یار، ایمن مڑ کے گھوڑا نہ تھکا دئیے۔ ایمن بہہ جا یار، ایمن وال شال واہ کے آیا یار۔ آہو ایمن، چل مار چھال یار۔ ایمن تیرا وال وول واہ کے آیا، مڑ کے نہ کہندا رہوے یار۔ بہنا آپے ای۔ ہاں، بہنا، اوہنے بہہ جانا پچھے، اوہ ندرا بہہ جاندا سیگا۔ اس کاٹھی تے پہلی واری ایہی بیٹھا سیگا۔ ایمن بڑا پرانا کھڈاری، تسیں کی جاندے، تسیں تے ہن بہن لگے گھوڑیاں تے۔ ہاں، ہاں، صحیح گل آ۔ ویکھے ناڑی دا۔ ہاں۔ وانگا بیٹا، ایہہ کی اپنا اوہ رسی پھڑی اے، پینسل پھڑن لگے اج کی؟ وانگاں پھڑو چج نال۔ ٹھیک اے، ٹھیک اے، ٹور یار، تے پہلی وار بیٹھے۔ یار ویکھ لے۔ ڈری بلی وانگوں۔ ٹائم بعد بہن آ۔ ٹائم بعد، اگے تے بڑا تگڑا شاہ سوار اے۔ توں نہا کے نئیں نا آیا نا، گھوڑا تاں نئیں ٹردا ہونا۔ اسیں اج نہا گئے تاں ایہہ خوش خوش۔ ٹور جا۔ بیٹا بس، بائی جی گھوڑا آڑی کر رہیا۔ اوئے نہ بہتا کھچیں، ماڑا اراں نوں کر، اراں ٹور۔ ہاں، اشارہ ای کری دا۔ میں سوٹی چکنا ماڑی پچھے را۔ میری گل سن۔ مہر ساڈے ساریاں the teacher بنیا ہوندا سی۔ مہر نوں آپ شوق اے نا۔ عزت رکھی۔ پتا ایہنوں وی کچھ نئیں۔ آہ گل وی صحیح۔ چلو بھائی، توں ساڈا استاد آ، منیا ساڈا۔ ٹٹا بھجا ای سہی۔ یار چلو، ساڈے نالوں وی چنگا نا، کسے نالوں وی چنگا نا۔ یار میری گل سنو، میں جنے تہانوں ٹرک دسے نیں، تہانوں ٹریا کہ نئیں؟ نئیں یار، اسیں کوئی غلط گل کہی اے؟ یار، اسیں کوئی غلط گل کہی اے؟ میں کہیا نلا نکما ای سہی، استاد آ۔ یار ویکھو، کچھ تاں سکھایا نا سانوں۔ اپنے بندے ای سانوں بے عزت کری جا رہے یار۔ یار، بے عزت والی گل ای کوئی نئیں کیتی یار۔ یار، اوہدیاں فوٹواں کھچ۔ آہ کم تے قاسم نے کرنے سی جیہڑے میرا بھائی کری جاندا۔ نئیں، نئیں، چل۔ چل اوئے۔ ہاں، کی کہندا آ؟ یار، ایہدیاں فوٹواں کھچو تسی۔ فوٹواں کھچو، تھلے لاتی آپاں۔ اچھا، ایتھے اک تجربہ نا کریے ویسے۔ تسی ایہہ موبائل پھڑو، میں بہہ کے ویکھدا، جے ہن ٹر پیا تاں سمجھو بندے چ فرق۔ اوئے ہوئے ہوئے، ایہدا مطلب فیر ارسلان بھائی ٹرین ہو گئے۔ نہیں، نہیں، ارسلان دے اوہدے تے بہن نال ٹر پینا۔ او یار، ہنی پتا چل جانا، لاہ تھلے۔ ہنی پتا چل جانا گھوڑے چ فرق اے کہ بندے چ فرق اے۔ گھوڑے نوں وی پتا لگ گیا وا نا بھائی۔ نہیں، آہ نہیں گل اے۔ یار، ہنی پتا چل جانا، دیکھیں کی فرق اے۔ چلو براق جی۔ کیوں نہیں ٹرے گا؟ ہنی پتا چل جانا، ہنی پتا چل ٹرے گا۔ چلو، چلو براق جی، چلو، چلو، شاباش۔ ایہہ گلاں کردے آ تے ایہہ نہا کے نہیں آیا۔ ایہہ نہا کے نہیں آیا۔ کلے اوہ اپنے سامنے وال واہندے سی گلے کر کے۔ ایہہ نہا کے نہیں آیا، گھوڑا نال ای چڑھیا، دیکھ لو۔ گھوڑے تے چڑھن واسطے نا نہانا ضروری ہو گیا ہن۔ ہاں، نہ، نہ۔ ساڈا گھوڑا صاف ستھرا اے، صفائی پسند اے۔ گھوڑے تے چڑھن واسطے بااثر کلیجا چاہیدا۔ میں صرف تہانوں اک گل دسنا چاہندا جی، مہر صاحب ایدھر ویکھو ذرا، کیوں ایہنوں بٹھایا؟ اوہ کئی سیانے کہندے گھوڑا بندے دی دل دی دھڑکن محسوس کردا، جینوئن گل آ۔ میں جدوں پہلے واری دو واری چڑھیا سی نا، مینوں ڈر جیہا لگدا سیگا اک کاٹھی دے بغیر۔ جدن میں پہلے دن کاٹھی تے بیٹھا، تسی ماڑا جیہا میرے کول ویکھیا چہرے the expression change? نہ، نہ، کاٹھی تے کمفرٹیبل آ۔ حالانکہ تہاڈے توں بغیر میں کلا وی چڑھ گیا۔ ایہہ بھائی جی، تسی حوصلہ رکھ کے چڑھنا جی، تے گھوڑا ٹرنا اے۔ جے دل چ ڈر پاؤنا تے گھوڑے نے نہیں جے ٹرنا اے، ایہہ میں تہانوں دس دیواں۔ قاسم، فیر چوکر لے ای آ ایتھے۔ ایتھے فیر چوکر لے ای آ جتھے۔ آ بندے ویکھ، کھلو گیا نا، نا، چل تریا چل۔ ایہنوں نا دراصل تسی بنا لیا سٹاف۔ او یار، جتھے کھلوتے ہووے نا سارے جنے رل کے۔ ایہہ اوتھے آ کھلو جاندا۔ کہندا میرا سٹاف آ۔ اودن واہن چ وی ایداں ای کرن ڈیا سی۔ میں تاں بھائی رسیاں وی چھڈ دینا آ دے۔ نہیں بھائی، میں دسیا میں گھوڑا بندے دے دل دی دھڑکن۔ چل آ چوکر لے چلیے۔ آیا کھانا نہیں اج؟ کھانا کہ نہیں؟ ایہنوں کی ہو گیا؟ چل چوکر لین چلیے۔ گاں پے گئی، گاں پے گئی۔ گاں کہندے۔ چپ کر بھین چو چیڑا حرام۔ ہاں۔ تینوں نہیں پتا کہ میرا مالک ولاگ بنا رہیا، توں وچ بولدی رہندی اے وچ۔ یار دیر میں تینوں بھیج دینا فیر۔ چلو جی، ہن ارسلان بھائی اک دفعہ دوبارہ کوشش کرن لگے نیں۔ کی ناں تیرا؟ احمد، چوکر دی جوڑی لیا۔ کنے دیندے بھلا؟ 2200 دا؟ 2500 روپیہ دے دے۔ 2200 چوکر ہو گیا۔ 3000 دی کنک لے کے بھائی، چپ کر کے 2200 چوکر۔ تے وزن وی تے ویکھو نا کنا میرا۔ کڑیالا تے منہ چ نکلیا میرا۔ نہیں، وچ ای اے۔ ادھروں دے۔ اوہ پرے ارسلان بھائی۔ نہیں، نہیں، صحیح اے، صحیح اے۔ لا سوٹی مار۔ ایہدے نا منہ دے وچ چلے۔ ہاں، ہاں، چلو پچھے دے لتاں دے۔ بائی جی، گھوڑا آڑی کر رہیا اے۔ چلو، اینی کو تے تہاڈی فیر ویڈیو بن نہیں گئی۔ اینا کو دھیان رکھیو، توں رسی مار دینا نا، گھوڑے دے تھلے نہ جا لگے۔ رکھاں وی ایدھر ای جے، جدھر ہتھ آ۔ ہاں، تیری خیر ہووے۔ ایہناں دی چھوٹی سٹک ہوندی آ، اڑی توں ٹکراؤن دی۔ مال نکلدا ای تھلوں۔ لتاں نال نا۔ کی کہہ رہے سی؟ مہر دا نسخہ کم کر گیا؟ کم کر گیا۔ استاد دا نسخہ کم کر گیا۔ ہاں جی۔ لو جی، ابو وی اج زخم ویکھن لگے۔ اگے نالوں تے کافی بہتر نہیں گا۔ اوہ تاں ٹھیک اے نا، ہاں جی۔ ایہدے چ خشک ہونا چاہیدا۔ آہ جیہڑی لالگی اے نا، ایہہ جڑاں وا ایہدیاں۔ ایہنے فیر ہرا ہو جانا کل۔ ایہی جڑاں وا ایہدیاں۔ ایہنوں تے وی کرو، تیل لا دینا۔ ایہہ تے لائی دا۔ بس ٹھیک آ۔ ایدھر لا دے دوستو، کافی بہتر ہو گیا، تاں جس نے زیادہ بھجاندے نہیں ہیگے ایہنوں، ہے نا؟ تھوڑا جیہا منہ رہ گیا نا، اللہ خیر کرے، ایدھروں کافی زیادہ بہتر ہو گیا اگے نالوں۔ باقی اوہ ڈاکٹر نے دسیا سیگا، چیک کرایا، ثابت پٹھے پا کے، تے ایہدے اوہ داڑھ دا مسئلہ بندے نے دسیا۔ تے اسیں کہیا داڑھ جیہڑی ہوندی اے، اوہ وی چیک کروانے آں۔ داڑھ دا وی رولا ہیگا ایہدا۔ آہ جگہ تے نا، میں تہانوں دکھانا ذرا، ہن کھائے گا نا پٹھے، تے ایہہ جگہ توں کر کے نا، ایہہ داڑھ دا وی۔ کتریاں پٹھیاں جی مصدوم نہیں ہوندے، کیونکہ اسیں بہت بریک ای زیادہ کیتا ہوئی اے چال جیہڑی اے نا، سپیشل گھوڑیاں واسطے چال بریک کیتی اے۔ ویکھو چارہ کنا بریک ہو گیا۔ تے باقی جیہڑا دوسرا آ، اوہنے اپنا ثابت پٹھے آ، اوہ جدوں چبا کے کھاندا تے اوہنوں باہر کڈھ دیندا۔ اگر اوہ دند رگڑاواں گے نا، تاں ای، جدوں چبا کے نہیں کھاندا، چیز ہضم نہیں صحیح ہوندی، فیر خوراک اوہنوں لگدی نہیں ہیگی ٹھیک۔ دند والا مسئلہ ہو گیا تے انشاءاللہ تعالیٰ ایہدی دن بدن صحت بہتر ہو جانی۔ ایہہ ہن کٹن لگے آں جی چھوٹا، چھوٹے دو، کل میں اک وڈا کٹیا سیگا۔ ایہنوں چھل کے نمک لا کے رکھاں گے تے فیر کل صبح دے ٹائم جیہڑا نا پٹھے جدوں کھا لینے نیں ادھے کو پٹھے، فیر دے دینا وا، ادھے کو جدوں پٹھے نے کھا لینے آ، دے کے تے فیر باقی ایہنوں پٹھیاں تے چھڈ دینا فیر۔ بلو وی ایتھے بیٹھی، پٹے چ کڈھی سی ایہدی میں، اوہ رسا لایا ہویا سی اپنا پٹا، ایہنوں ایتھے پا کے اندر بنھ دینا۔ ہن دروازہ ایدھر کپڑا شپڑا پا دینا تے ایہنوں اوتھے اندر بنھ دینا۔ سکون، ایتھے نگھی نگھی بیٹھی رہندی اے۔ لونڈا دوستو، سودا سی بندے نال، پر اوہنے نے پیسے نہیں بھیجے ہیگے۔ دیکھو، جیہدے نصیباں مقدراں تے ہوئے، اوہدے کول لونڈا چل جائے گا۔ ایہہ بلو میرے مگر آ گئی۔ بلو نے کہیا لگدا پتا نہیں کوئی چیز جیہڑی نا ہنے لے کے آیا ایدھر۔ تے باقی ترپال شرپال وی کرن لگے اندر، کیونکہ ٹھنڈ ہوندی جاندی، شام the time ہوندا جاندا دوستو۔ تے آہ توڑی والا بورا ایدھر رکھیا آ، ایتھے پانی پونی چھڑکیا سی، کل ایدھر ای صفائی کراں گے، ایدھر کیتی اے۔ رومن ہن صبح دا باہر ای بنھیا ہویا سیگا، ہن ایہنوں وی لگے اندر کرن۔ ملاں گے دوستو نیکسٹ ولاگ دے وچ۔ اج دے ولاگ دا ایتھے کردے اختتام، اپنے ویر نوں اجازت دیو، فیر ملاں گے نیکسٹ ولاگ چ۔ اللہ حافظ۔